مولوی ہوے تے بندہ پیر میرے لیے شاہ جائے، ورنہ بندہ جھلا ہی والے۔ ہاں جی، کم از کم حضور دے بارے تے گل کوئی نہیں نہ کرے گا۔ میں نے آج تے پیر صاحب پھر کی فرماندے، سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک۔ پیر صاحب فرماندے نہ پوچھ کی میں بیان کر، بس ہو گئی۔ سبحان اللہ ما اجملک ما احسنک ما اکملک، کتھے میرے علی کتھے تیری سنا، گستاخ کیاں کتھے جا لڑیاں۔ اور اعلی حضرت بریلوی پھر اس حدیث دا ترجمہ کیتا، کس ہاتھ کا خم تاب و توان ٹوٹ گیا، کانپا ید بیدا کے عصا چھوٹ گیا، جنبش ہوئی کس میر کی انگلی کو رضا، بجلی سی گری شیشہ مہ ٹوٹ گیا، نور رخ سرور کا جب جلوہ ہے، آٹھوں پیر اس کوچے میں دن رہتا ہے، یہ شام مدینہ نہ سمجھنا اے دل، آہ دل عاشق کا دھواں چھاتا ہے۔